تے اللہ آکے والا قد یسرنا القرآن للذکر فہل من مدکر اس نو نازل کرن والا رحمان آدھے جو اے سوکھا ہی نے تے مولوی آدھے اے اوکھا ہی نے رولا کیڑی جھاتے رولا اتھے پیا کھڑو دے کیوں جو او کھاون پیون تو پاکے او کھاون والے کینو مرغن غذاواں چا کھویں دے کینو رکھیاں سکھیاں چا کھویں دے تے حساب سارا دیوڑ ہے پہلا حساب ہونے مولویاں دے لے یہ ہے نا ذرا تو صاحب دے مولوی بخشے گا ایسے ہی بخشے ویسے اللہ واللہ لکیر دے فقیر نہ بنو اللہ دا قرآن پڑھو آمنہ دے لال دا فرمان پڑھو ہن پہلا بندہ جڑا اللہ دا نا چاہ کے کہنو دھوکھا دے وے دوجا بندہ جڑا مزدور دا حق مار ونجے تریجا بندہ اللہ نے فرمایا جڑا آزاد بندے نو بیچ کے پڑھو اخبار پڑھو خبراں نکے نکے معصوم بچہ نو ایسے ظالم لوگ ماں پیو کو جدا کر کے او ویچاں دے تے کنہاں دیا لاشاں ملدی ہیں کہندا گردہ کوئی نہیں کہندی آنکھ کوئی نہیں میرے نبی فرمانے اے ترے بدبخت لوگ قیامت والے دن عدالت میرے رب دی ہونی ہے کٹیرا میرے رب دی عدالت ہونا ہے تے مدعی بھی میرا رب ہونا ہے پہلا بندہ ہن ذہن حاضر رکھنا ہے اللہ دا نام گھن کے دیڑا دوجھا نو دھوکھا دے وے کئی کاروباری بیٹھے ہونے کئی وپاری بیٹھے ہونے سودا بیچن دے ویلے لا قسمہ چہنے مولوی احسان اللہ اتنا دے دائی میں نہیں دیتا مولانا یاسین صاحب میں نو اتنے پیسے دے دیا نو میاں میں تا نہیں دیتا ہنوی میرے استاد میں انہاں دے پچھوں جمعی پڑھتا میں انہاں دے درس بھی سنتا لیکن سودا میں انہاں نو نہیں دیتا وہ اتنا دے دیا انجھے سودے تھی دے نا تے خاص کر سارے علاقے قربانی دے موقع تے ان سودے تھی دے اتھے بھی ہو سی جانور گھر کھڑوتا ہے حصہ اپنے ہی جا رکھا تے نال استاد یاسین سے استاد جی رلنا نے تک چھین پورے تھی کہ صدمے کی جائے رلنا نے دران لاؤ تے اللہ بھاویں ہی کی ایتا قربانی علی نہیں پتہ لگتا ہے کہ ہایا مکائی کہیں آئی ہایا سا مسلمان ہایا سا مواحد ہایا سا آمنہ دلال دا کلمہ پڑھن والے میرے رب نبی نے فرمایا جیڑا اللہ دا نام گھن کے اللہ دے بندہ نو دھوکھا دے وے بنی اسرائیل دا میرے نبی نے واقعہ بیان فرمایا کہ دو بندہ دے درمیان یہ ویلے اللہ آونے تے انہاں نو ہاں دا بھروسہ اسے اللہ دے ہوتے ہوئے اس اللہ دا نام گدے میں اللہ دے نام دی قدر کرا میرے نبی فرمانے ایک غریب آدمی امیر دے دروازے دے ہوتے پہنچے اور دروازہ کھٹ کھٹائے تے امیر دی خدمت دے اندر عرض کر دے میاں میں اس علاقے دے اندر آیا تیری میری جان پہچان تا کوئی نہیں لیکن میں نو حاجت 1000 دینار قرض دی میری کوئی ضرورت ہے میں قرضہ گھنن واسطے آیا توجہ امیرہ دے میاں تیری میری جان پہچان کوئی نہیں مثال کے طور پہ مولوی احسان اللہ مہربانی جو آئے اٹھانی دے علاقے دے اندر آئے کوئی جان پہچان کوئی نہیں ضرورت پیش آ گئی ہے ملک صاحب دا دروازہ کھٹ کھٹائے ملک صاحب 1000 دینار قرض چاہی دے ہن ملک آدھے مولوی صاحب نہ میں تینوں جانتا نہ تیری میری کوئی پہچانے 1000 دینار تا میں تینوں قرض دیواں چاہ ایک دس تیرا زامن کونے تیرا زامن کونے کوئی زامن اے غریب آدھے کفار
جی کی آکھنا چاہتے ہیں تیرا میڈا گواہ او اللہ ہے میں اپنا ضامن اللہ نو بنائنا میرا ضامن میرا اللہ ہے اور اس امیر دا ایمان بھی اللہ دے ہوتے پکا ہے اچھا من کی دیتے اللہ نو اپنا ضامن تا بنائے جا 1000 دینار میں تیرو قرضہ تا دینا کوئی گواہ نہ گھینا والی یکتب بینکم کاتب بالعدل قرآن دا فیصلہ ہے بھرا آپا دی جھک بینال کرو کاروبار کریں نا تا حق سچ نال لکھ چھوڑا کرو آتا دے خیر ہے جی کوئی مسئلہ نہیں بھرا جو ہے کہ بندے دے پھٹ دے پتہ آپا دے ہو نا تے جے ویلے اللہ دا قرآن آدھے والی یکتب بینکم کاتب بالعدل عدل و انصاف نہ لکھو گواہ لکھو جڑا کوئی تھوڑا آپا دی معاملہ ہوئے جے ویلے لکھ پڑھ ہوئے تا کوئی ٹینشن دی ضرورت نہیں ہوندی اے آدھے کوئی ضامن تا پیش کر میرا ضامن اللہ چلو گواہ تا پیش کر اے ہونا دے کفا باللہ شہیدہ میاں ضامن بھی میرا اللہ ہی بھی گواہ بھی میرا اللہ ہی بھی اشاعت توحید و سنت دا ادنانیہ طالب علم تیرے دماغی تک گل بٹھاونا چاہتے ہیں شاید کہ اتر جائے ان کے دل میں میری بات اللہ دا قرآن پیا گوایا نے دے ما یکون من نجوا ثلاثتی مجلس دے وچ اس محفل دے وچ تو ساترائے ہو ان نہ سمجھا کرو جو اساترائے مولوی احسان اللہ مولانا غلام یاسین صاحب مولانا عبدالرشید صاحب اللہ نے فرمایا ان نہ سمجھائے جو تو ساترائے ہو چوتھا میں اللہ ہونا چوتھا میں اللہ ہونا توجہ میرا پڑھا لکھا نوجوان اللہ نے فرمایا جتھا تو ساچار ہو پنجواں میں اللہ ہونا تے جتھا اتے کسرہ دے اندر بندے ہو سارا دے وچ میں اللہ ہونا تے ہاتھ مان کے عرض کرنا چاہتا چور چوری کرن پیا ویندے ڈاکو ڈاکا مارن پیا ویندے زانی زنا کرن پیا ویندے سجے بھی دے دے کھپے بھی دے دے اگو بھی دے دے پچھو بھی دے دے تے بھول کیڑی جاوے دیئے یہ ہے کہ نہیں اس واسطے تا اللہ فرما دے خیال کرائے مدہ تو ساتھ سمجھائے جو ترائے ہیں چوتھا کوئی نہیں اللہ فرما دے چوتھا میں ہونا جتھا تو ساچار ہو پنجواں میں ہونا اور اتھے اے دو کھڑوتے ہوئے اے غریبہ دے کفا باللہ وکیلا میرا ضامن میرا اللہ اور اللہ بیچ موجود ہے کفا باللہ شہیدہ میرا اللہ میرا گواہی بھی اے آدمیاں ہاں 1000 دینار گھر گواہ بھی تیرا اللہ ضامن بھی تیرا اللہ تے میں بھی اسے اللہ تے بھروسہ رکھنا گھنو من 1000 دینار توجہ والے سے کرنا آج کل آدھے نا گھنن والے دیوان والے کو گھنن والا سودا کمزور دے تا بندہ کھڑو دے تے پیچھے وقت بندہ پوچھدا ویر والی لگا رہی دسیندا میں بلند ہے تے ہوندا کراچی دے ایویں نا اللہ اللہ کیوں آج مسلمان زوال والے پاسے یا وقت انج ہوندے ہن ہتے تسبیح بھی رکھی بیٹھے ناراض رکھی بیٹھے اج جڑی محفل ہے نا اے اپنا نو آکھنا بندہ او چنگا ہوندا جڑا اپنا
اپنا بھی محاسبہ کرے سامعین دا بھی تسبیح ہتھے رکھی بیٹھے ٹوپی سر دے اتے بیٹھا گھارے تکیے دی ٹیک لگا بیٹھے بالو ہوئے دے دستک تھئیے ہونے تسبیح پڑھتا بیٹھے ماشاءاللہ سبحان اللہ الحمدللہ تے بچڑا بھجدا ہے ابا سلانا آیا کھڑوتے رنگ رشبہ کے دیا چنگیاں مچھا دے واٹے سے بڑی ساری باغ بدھی بدے اکھے اس نواغ جو ابا گھار کوئی نہیں چاور دے لے بڑیاں منتہ کی دیا گوڑے نپے نے پیران دے ہاتھ لائے میں مجبور ہوں تے دیوان دے لے آدھے اس نواغ ابا اللہ دے ولیاں نو من دیو ہاں ہاں اللہ دے سچے ولیاں نو منن والے